1 منٹ تے رک جا۔ ایہہ ویکھ، ایہہ ویکھ۔ ادھر ویکھ، ادھر۔ اوئے۔ تماشا نہیں ڈٹھا۔ کی ہو گیا اے؟ او ہو کی گیا، تیرا سر ہو گیا اے۔ او تینوں تے میں ہزار واری ہکیا اے، ارباب باہر گلی چ نہ بٹھایا کر تے نہ کھڈاون دتے کر۔ او سلام چھانی والے دوہترے نہیں ہن؟ او ایہہ گڈی وی چا کے لے گئے، ایہہ ٹرالا جیہا وی چا کے لے گئے۔ تے اوکھا کنا کیتے آندی آ، ایہہ ٹائر ویکھ نا، ٹائر لاہ لئے نیں۔ میں آکھیا سلام چھانی نوں، میں کہیا ٹائر جے لاہ تے رکھیا لکا کے، ایہہ آدی قبر تے رکھا لویں توں۔ صحیح کہیا اے۔ میرا لاڈا تے مانگا پتر تے کھڈاونا، مانگ مانگ دی ویندے تے مڑ کھڑ پیڑ پوندی اے۔ او تے ایویں سڑدے رہندے نیں۔ او میرا پت شاہ زیب، او حیاتی ہوئی، او رات ویکھ۔ او رات تے آ میرے کول 24 گھنٹے ماں دی کچھ تے وڑیا رہنا، پیو کول ہی باہر آیا کر۔ واہ بیلی واہ۔ ہور پتر میں لے جاساں میلے تے، ہیں؟ میلے تے جاسیں نا، میلے تے؟ ہاں۔ اوتھے تے میں لے جاساں ایڈا سارا لڈو، نکو جیہا، ہیں؟ اے روندا ویکھ، روندا، منہ رونا کیتی بیٹھا۔ ماں کول بائے۔ اچی بول دے اوہنوں فیر۔ پتر نوں لڈو لے دیساں، مڑ پتر میں نکا جیہا سپ لے دیساں۔ ہیں؟ کالا سپ لیسیں کہ کھپرا سپ لیسیں؟ او وے گڈی چکدا پیا ای۔ ہے پسند کرانے گڈیاں تے دل کردا کھیڈ، میرے پتر دی گڈیاں نظارہ ماݨ اے۔ ہاں۔ ویلے۔ جٹی بس اک گل ای۔ ہاں۔ ایندے منہ تیرے منہ چ فرق کوئی۔ مینوں پتہ توں ایہہ گل کرنی اے۔ ہاں، ایہہ گل کرنی اے۔ اپنے پتر نوں تاں ویکھ۔ او کوپلیا، او کوپلیا، چپ کر تے بیٹھی رہ، میرا دماغ نہ خراب کر۔ سلام چھانی پتہ کی آہندی پئی آئی؟ میں لگی جاساں تہاڈے گھرے۔ تیری سوانی جٹی دی میں کدے گت پٹ کے نا تے مروڑ کے تے میں او کار کریساں کسے نہ کیتی ہوئی۔ او کیوں بھائی؟ آکھے مینوں گالاں کڈھدی اے۔ میں کدوں گالاں کڈھیاں نیں اینوں؟ ہن الزام لائی کری آئی۔ میں تے اینوں منہ نہیں لاندی۔ توں اوہنوں گالاں کڈھیاں نیں، ہن من تے بھاویں نہ من۔ اس گالی دے رنج توں ایہہ گڈیاں چوری کرائیاں دوہتریاں نوں آکھ تے۔ میں انہاں نوں گالاں نہیں کڈھیاں۔ تیرا پتر اتھے بہہ کے بسکٹ کھاندا پیا سی، ایہدے ہتھ چوں کھو کے تے نکل گیا۔ میں کہیا گندی نسل دے آ۔ حیاتیاں کی آہندی پئی اے؟ کتی نسل دا۔ او توں انہاں دی پوری نسل کون سٹی اے؟ اجے نہیں میں آکھیا ہی کجھ نہیں اے۔ تے میرے پتر نال ایویں کرسیں تے میں ایویں گالاں کڈھساں۔ بالکل ٹھیک اے۔ توں آدی عادتاں ٹھیک کر، توں بال نوں باہر نہ کڈھیا کر۔ اک تے بال نوں نظر ہو جاندی اے۔ آہ گندیاں رناں توں بچایا کر۔ او کی کراں، لے جاندے نیں، کہندے نیں اسی کھیڈنا ایہدے نال۔ کھیڈنا ایہدے نال۔ او رانجھے سوانی اے۔ ہاں۔ او چوچو۔ ہاں۔ اوہدے گلے تویت ہوندے نیں، اس توں پتر بچاونا ای۔ میں کدی وی نہ کھلاواں اوہدے گھرے۔ ہاں، کھلاواں، بال آپے وگ جاسی۔ دس بھئی، او تیری سہیلی اتھے چھپ بیٹھی ہوندی اے۔ ہن کوئی نہیں آندی، پرسوں آندی تے میری لڑائی ہو گئی سی۔ بس ٹھیک اے، کتیاں رناں نوں بوہا نہیں جان دینا، دس تے میں۔ نہ، نہ۔ ہائے، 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 دیکھ سب وے نہ آنا دیکھ، تے میرا دماغ خراب ہو جاندا اے۔ او گلو نائی کوئی نہ دیکھ جاون واسطے تے۔ کوئی نہیں آیا، کوئی وی۔ ایہہ تے میں کرنا۔ کسے کول ٹپنے کپڑے کالے ہو جاندے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ گلو، کی حال اے؟ اللہ دا کرم۔ حیاتیاں، بیلی کدے بنا اے؟ میں یار باقی مصلی نہیں۔ ہاں۔ انہاں دی فوتگی ہو گئی، اج تے دیگاں پکائیاں تے کراتی میں لایا۔ او آندے دیگاں پکائیاں جیہڑیاں اتھے رکھی ساڈے گھر دیگ تے چا تے لے جا۔ چلو میں چا لینا بابا۔ یار ساڈے کپڑے کالے ہوندے نیں، بوہے دے وچ پئی ہوئی اے۔ اج بال نوں یقین کر جا، ڈیڑھ مہینہ ہو گیا سنتاں کرائیاں نیں۔ ہاں، ادوں دی دیگ پئی ہوئی۔ چلو میں چا لینا بابا۔ بس جلدی آ میرا بھرا۔ آیا، آیا۔ ٹھیک اے۔ رکھ دے اینوں، پیو نوں رکھ دے اتھے۔ ایہہ نہیں، ایہہ پیو اے۔ چلو، ایہہ لے بیٹھ جا۔ کاش یاد کر لینا۔ آ کھوا لے، کھوا لے اینوں۔ آ بٹیری، گل سنیں نا میری۔ ہاں جی، دس۔ آ لعنتیا، ایہہ سائیکل نا گھرے چوترا پٹی رکھنا اے۔ تیری میں ایہہ ڈیوٹی لائی آئی، پورے پنڈ دی خبر رکھنی اے۔ جدے کوئی دیگ پکے، اپنی پوری گینگ نوں فون کر دتا کر، میرا بوہا کھڑکا دتا کر۔ اوئے، اینے دن ہو گئے، کوئی چنگی خبر نہیں دتی اے۔ او چاول کھاون نوں ہن دل کردا پیا اے۔ او لعنتیا، بھج جا تے کوئی خبر آ کے سنا۔ چلو ٹھیک اے، میں پتہ کرنا، جیلے دیگ کدھرے پکی، میں فون کرساں، توں بھانڈے لے کے آ جاویں۔ ہاں ہاں، توں بس فون کر تے ساڈیاں آونیاں ویکھیں۔ پوری گینگ لیاویں، کلا نہ آویں۔ چلو، میں پوری گینگ لے کے آساں، توں کوئی خبر تے دے، لعنتیا ٹر وی جا۔ اوئے، ہن اندر کدے وڑیا جانا؟ اوئے، ایہی نکل، دفع ہو جا وی اگاں۔ ہن جاندا تاں پیا۔ جا، جا، بھجا جا، بھجا جا، بھجا جا، شابا میرا بچہ، شابا۔ لے بے جگیا، بٹیرا گھروں نکل گیا۔ ایہہ کوئی خبر دیسی تے چاول راج تے کھساں۔ نہیں تے بھکھ نال پئے مرنے آں۔ آدے کول اینے پیسے کوئی نہیں، کوئی آدے دیگچے چ اسی کوئی 2 کلو بنا کے کھا لویے۔ آئی میرے بیلیاں نوں وی خبر آ جاسی۔ اک جانے کدے چاول پک گئے تے پتیلے دیگچیاں چا کے۔ اتنے دینہہ ہو گئے، چھڑا انہاں دیگ نوں ویکھیا نہیں۔ او چلو دھو تاں چھڈنا، میرا جو ٹائم نہیں لگا، کیہڑی گل؟ آ گلو بھرا، دیگ پکانا ہے تے؟ ہاں، میرا کم کیہڑا میرا پترو؟ چلو ٹھیک ہے۔ ہاں، چلو جی۔ او جٹیا، جٹی۔ اتنی دیر لا دتی گلو، تینوں اڈیک اڈیک تے گھرے وگ گیا، کہندے پیسے میرے گھرے پھڑا جا۔ او بیگم، میں دکاندار کول پیسے کھلے کراون گیا نا۔ او جا کے میرا بھرا بہہ جا، چاہ پکی پیتی جا، تے پیسے کھلے کر دینا۔ پیسے کھلے کرا آیا نا، ریموٹ دی میں جا کڈھا لائی، میں جا کڈھا ریموٹ دی، بولا میں نواں لیا کے دے۔ او ویکھ۔ ایدا میرا پتر، ہاں۔ توں بن چھڈے تے کھایا تھلا۔ ہن میں جانا گھرے پیسے دے آؤنا۔ تے دے کے آ چھیتی۔ دے کے آ چھیتی، توں ہن اندر بہہ جا سیوے تے، حیاتی ہوئی۔ توں باہر روندا ہے۔ ہاں جی استاد جی، اج کتھے مار ہے؟ ہاں، میں تے بٹیرے ایہہ دسیا بھئی دیگ بندی پئی ہے، تے پچھ لینے ہاں بھئی کتھے دیگ ہے تے کیویں گل ہے؟ او گلو نہیں گلو، ہاں۔ او آوے گھری دیگ لے کے وڑیا جاندا سی، میں اوہنوں پچھیا بھئی دیگ کتھے پکاواں گے، مینوں ہور کی کم ہے؟ ہاں، ویکھ لے ساری زندگی انہاں لوکاں دیاں پکائیاں۔ بڑی گل ہے، اج او آپ دیگ بنا دے پئے۔ ہن ایتھے دیر نہ کریے، اگاں اپنا کریے۔ چلو، ہاں، چلو، چلو، دیر ہوندی پئی ہے۔ چلو۔ واہ۔ او کدے منہ چائی آندے ہو، کوڑیاں بلائیں؟ توں ساڈے نال لڑنا سی، جدے منہ چا کے آ گیا، صحیح جگہ تے آ گیا۔ کے؟ آ جلدی کر ہن۔ اچھا، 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 وہ ٹھیک۔ چاول چوول بھے لئے نے؟ بھے پئے، بالکل مسالہ سارا بنیا پیا باؤ۔ بوٹیاں وی اس وچ؟ لے دس، کٹے دا گوشت ہے۔ اے کٹے دا گوشت ہے، کٹے دا۔ ہاں، حالانکہ تسی تے بکرا ایتھے کھاندے نے، لوکاں دے بوہے توں لے تے نے، تہاڈے گھرے نہیں پکدا۔ جلدی کر۔ بس دیگ دھو کے تے شروع ہونے آں، ٹینشن نہ لو۔ اگ بالی کوئی نہیں چڑھائی؟ بال لینے آں، صبر کر، فون آندا پیا۔ چپ کر، فون آ۔ ہیلو جی، السلام علیکم۔ ہاں، ہاں۔ جی، بھائی جان گلو چڑھویا بولیندا پیا جناب۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ہاں، گوشت وچ پاونا نے، بکرے دا، کٹے دا۔ ٹھیک ہے، ٹھیک۔ یعنی کہ ہرن ای تسی لایا کہ کو رکھیا؟ او خیر نے، حیاتیاں، حیاتیاں۔ واہ بھائی واہ۔ نہیں، ٹینشن نہ لو جی، میں دیگاں دھو کے تے آندا پیا گا تہاڈے کول۔ اے ہرن کتھے پکو ہے؟ اے رام مصلی نے، رام مصلی۔ ہاں۔ انہاں دی شادی ہے، تے اتھے جاؤں۔ تے آدے گھرے نہیں جائے پکاؤں ہے؟ یار، اتھے ہی پکاونی ہے، کہ اگر ادھر پائے گی۔ پہلے اتھے پکا تے کھا لوی، مڑ اودے چلساں۔ اچھا۔ ہاں۔ باقی مصلی دا دادا فوت ہو جائے گا۔ ہاں۔ تسی پہلی شفٹ وچ بیٹھے، لے، لعنتی دے گھوڑیو۔ ساڈا کوئی اج دا کم ہے؟ پیو دادے توں لگیا ہوندا، جدے کوئی دیگ پکے، اسی آلا پراتا چا تے ٹائمو ٹائم اتھے پہنچ جاندے آں۔ ٹھیک، بڑی مہربانی۔ توں دیگ نہ دھو۔ کیوں؟ توں جا تے پیاز پوج، چاول چوول چاڑھ دے نیڑے کر، دیگاں دھوندے نے۔ اگاں اوئے، دیگ دھو، دیگ دھو، دیگ دھو۔ ہاں، صحیح ہے چاچا گلو، توں اپنا کم مکا لے۔ ٹھیک ہے، میں مکا۔ مکاؤ، مکاؤ۔ چاول، چاول دھوو۔ اے چنگی طرح دھو کے۔ اور نہ صابن ڈلدا پیا۔ توں پریشان نہ ہو، سانوں بڑا دھوون دا ول ہے۔ اسی اے نہیں منی اساں، اج توں ویکھ سنج سہی۔ جیویں کبھاراں دا بال ساگ نال دیگڑے نوں مزہ۔ ہاں، ایہ مٹی والا یار، کمال۔ اوئے، انج چٹی کرنی نا دیگ، جیویں تیرا سر چٹا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹینشن نہ لے، توں گھر دا نبیڑ، گھر دا نبیڑ، باؤ، گھر دا نبیڑ۔ میں فصل کٹ کے آندا پیا۔ ہاں، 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 ہاں۔ آ وچوں صاف ہوئی پئی، بس باہروں باہر دھو۔ رزاق بھرا، مینوں ایڈی بھکھ کتری ہے تے نہیں، میں کچھ نہیں کھادی۔ اوئے زور گھٹ لا، پچھاں گند ماری کھڑا اے۔ ہوا کڈھی جاندا، پراں کر ڈگی دا منہ۔ توں پراں ہو جا نا، پراں ہو جا۔ جگاڑا۔ اجے کھادی شے کوئی نہیں، پر لئی اتھے۔ او بس چا کر، میں پانی پائی جانا، توں ہور صابن لائی۔ پا، پا پانی۔ آہا۔ چمکا کے تے مڑ تہانوں دسینا میرا بھرا، سارے گھر دے کم ہی کروا لینا، ربی آ گئے، بھائی توں تاں ہونا کوئی نہ، بکریاں دے پٹھے وڈھوینا انہاں کولوں، تے کوئی گل نہیں۔ او مانجو، مانجو دیگ چا، ول جان دینو میرے۔ استاد جی، دیگ دھوپ گئی ہے۔ بھرا تسلی نال دھو لویا، چاول آپاں ہی کھانے، لوکاں نہیں کھانے۔ استاد جی، ویکھ لو، سوار تے اندروں باہروں صاف ہوئی پئی۔ چلو، زبردست۔ بڑی سوہنی دھوپ۔ دیگ دھوپ گئی؟ ہاں جی۔ ایتھے چا کے رکھو۔ آ رکھو ایتھے۔ رزاق، ایتھے دے نا اے۔ اوئے ہوئے ہوئے، سامان بڑا باہر آ گیا۔ چل، لین وچ آ جا۔ لین وچ بہو نا۔ اب آ جا، کالا بھی ڈاوے آ۔ آ خنزیر آ۔ اگ بل گئی ہے نا؟ اے آ میں گھیو چا کے سٹینا۔ پچھے پچھے ہو جاؤ۔ ہیلی کاپٹر پمپ سٹے۔ ہن بس سر۔ ہاں، ہن رتبے اٹھ دیندا پیا، واہ بھائی واہ، حیاتی ہے۔ اے ادرک گئی۔ اے گئی جناب مرچ۔ آ ہو گیا ٹماٹر۔ اے آ پچھوں دا سڑنا ہے کہ خنزیر آ۔ آ کی ہے؟ آ ہن جیہڑا پایا ای؟ میرا پتر، اے چاول ہے۔ اچھا بھلا دھوتی ہوئی ہو۔ اوئے اگ بال۔ چاول ہے۔ اوئے اگ بال تینوں آہنا۔ استاد جی، کی ہو رہیا؟ میں تاں ویکھی جانا، پریشان ہویا کھڑوتا۔ اک منٹ، دسینا تینوں۔ میرا بچہ، تہانوں نہیں پتا، کیونکہ اسی چڑو بڑے چبل ہونے آں۔ اوئے ہوئے۔ دیگ نوں آ گیا دم۔ اچھا۔ ٹھیک ہے۔ توں مینوں دس بھئی، تھاں ہی کھاسیں یا گھر ہی لا جاواں؟ میں یار جیہڑا نا ایتھے ہی کھاساں تے گھر ہی لایا ویساں۔ حیاتی آ میرا کالا شاپور۔ ہاں بھائی، توں ایتھے ہی کھاسیں یا گھر نال لا جاسیں؟ مینوں ادھی کو دا پتیلی بوٹیاں دی کر تے دیویں چا، میں زیادہ چاول لیندا ہی۔ شاباش، تسی تھاں ہی کھاسو جی؟ جی جی، ایتھے وی کھاونے تے گھر وی لے کے جاونے، بوٹیاں چنگیاں پانیاں نیں۔ تے تسی جناب؟ میں نا آ پرات چ جیہڑے پا کے دیسیں ایتھے کھا لیساں، تے شاپر میری جیب چ، او بھر کے مینوں دیویں چا، میں اوندے چ لے جاساں تے کہ ٹھڈے نہ ہوون۔ حیاتیاں، اور آوے نا اور۔ آ نکا جیہا بھانڈا لئی بند ہے۔ توں مینوں اے دس، ایتھے کھاسیں یا گھر لا جاسیں؟ ایتھے وی کھاساں تے گھر وی لے کے جاساں۔ کیوں لا جاسیں؟ نہیں، کیوں لا، کیوں؟ آ سڑدا ہی چار تے ڈھائی کھڑا باہر۔ آ گندی نسل دے یار۔ گھر وی لا جاونے، ایتھے ہی کھاونے۔ تے توں تاں اللہ واسطے بننا نا۔ اللہ واسطے بننا، تیرا پیو بننا۔ چبل جیہی نہ ہووے تاں۔ یار، کے نائی آ؟ او کتی نسل دے آ، میں نائی نہیں آں۔ او میں چڑھویا۔ میرے منہ چوں نکل گیا سی، توں تاں اگوں پوندا پیا۔ لکھ دی لعنت ہے، ہن برال وی 10 کلو دا بٹھل کو بکواس پیا کرنا۔ چپ کر تے بہہ۔ اج پتہ ہے۔ دم گیا میرا بھرا پٹی۔ چاول گئے پک۔ اج تے پا دو۔ چمچہ تاں میرے کول ہے کوئی نہ میرا بھرا۔ تینوں ہتھاں نال پا دینا، اگ لایا۔ آ توں بوٹیاں رول کے مینوں بھر دے پتیلی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پچھے ہو جا۔ او پچھے ہو جا۔ ادھر اگ لایا۔ لعنتیا۔ اگ روڑی پا دیواں؟ ہاں، پا چا، پا چا، اماں نوں کھویساں۔ ایدھر ویکھیں، کیڈی سوہنی دیگ پکائی ہے چبلا، گھیو چوندا کھڑا، چٹک لگ لگ۔ پرا کر، بٹھل کر، گاں دے بچیا۔ چل۔ آ جی، آ جی۔ اوئے اماں۔ تینوں اماں یاد آ گئی، چاول ہن کوئی نہ۔ پچھے کر لا۔ لو میرا۔ اے تہانوں چاول دے چھڈن، اوتھے بہہ کے کھا لیو، بقایا جیہڑے بچدے پئین، او تہانوں گھر واسطے دیساں۔ او میرا بھرا، انہاں نوں گھر جوگے چاول دیویں چا، میں نہیں لے کے جانا، کیونکہ انہاں چ تے مرچاں ہی بڑیاں تیز ہن۔ او میرا بھرا، مرچاں تیز ہونیاں نا، کیونکہ میں سپیشل دیگ بنائی ہے یار، کمال کرے نا چاول یار دی روز۔ ایہدے چ لون تاں نہیں او ڈھیر پایا؟ تینوں پتہ میرا اگے بلڈ ودھدا۔ او نمک تیز کوئی نہیں آ انھیا، اگے او جگا آہندا نہیں پیا مرچاں تیز ہن۔ ٹھیک ہے۔ ہن تائی بھونکی جا سو پر کھا وی لو۔ چبلا جائیے نا میں تو۔ کیا بات ہے۔ ایویں سکے پکے ماری جاندے، گلو، او کی کیتی بیٹھا؟ او میرا بھرا، میں تینوں بعد وچ دسینا۔ ہاں؟ ایتھے ہور آ جا۔ میرا بھرا، انہاں مینوں نک کیتا ہویا۔ ہاں۔ ٹھیک ہے۔ چاول نہیں کھویندا، چاول نہیں کھویندا۔ جیہڑے پاسے میں دیگ پکائی نا، ہاں۔ ایہہ بندے مگے۔ ہاں۔ ٹھیک ہے۔ آ دھمی نال، ہاں۔ تیرے گھروں دیگ چائی۔ ہاں۔ آپ دے گھر آ کے رکھی، میں کہیا دھو کے اندر رکھنا۔ ہاں۔ ایہہ آ کے رکھ چاول پکائے۔ ہاں۔ تے میں اوہ سارے انہاں نوں تحریر چا سنائی پئی، اس طرح چاول پکدے نیں تے اس طرح ورتیندے نیں۔ میں انہاں دی پوری زندگی دی ٹنگ بنھی۔ ہیں؟ ہاں۔